چلو پھر اسی کٹھے ہو گئے حضرت یونس کے دروازے تے کہا کہ یا نبی اللہ تانوں تے رب نے مچھلی دے پیٹ چوں زندہ کر دتا سی سبحان اللہ گل عقیدت دی آ گئی ہے سبحان اللہ ابراہیم یونس نو رکھے 40 دن مچھلی دے پیٹ وچ زندہ سبحان اللہ رکھیا ہے نا رکھیا موسیٰ نو رکھیا ہے صندوق وچ زندہ سبحان اللہ سبحان اللہ یونس نو رکھیا ہے مچھلی دی پیٹ وچ زندہ اور موسیٰ نو رکھیا ہے صندوق وچ زندہ تے کیڑے نو رکھدا ہے بند پتھر وچ زندہ سبحان اللہ میں گل کیتے دی گل لگا جملہ ضائع نہ سبحان اللہ اے جملہ جا کے تسی لوکاں نوں دسنا ہے سبحان اللہ ابراہیم یونس نو رکھے مچھلی دے پیٹ وچ زندہ موسیٰ نو رکھے صندوق وچ زندہ ابراہیم نو رکھے اگ وچ زندہ پتھر نو رکھے کیڑے نو رکھے پتھر وچ زندہ تے انہاں دی عقل نہیں ماری گئی بھئی جیڑا رب موسیٰ نو زندہ رکھ سکدا ہے صندوق وچ جیڑا رب ابراہیم نو زندہ رکھ سکدا ہے اگ وچ جیڑا رب موسیٰ نو زندہ رکھ سکدا ہے صندوق وچ جیڑا رب یونس نو زندہ رکھ سکدا ہے مچھلی دے پیٹ وچ اور میرے تے تیرے محبوب نو روزے چ زندہ نہیں رکھ سکدا کتے وقت نے جڑے کہندے محبوب مٹ گئے وجود مٹی ہو گیا معاذ اللہ الیاذ باللہ مصطفی دا خدا تیرا وجود مٹی کر دے تیریاں نسلاں نو مٹی کر دے رب کعبہ دی قسم آدم نہیں سی مصطفی دا وجود ہوگا بھی برقرار سی قیامت آ جائے گی مصطفی دا وجود پھر بھی برقرار سے میرا تے میرے اکابر دا ایمان اتھوں درود و سلام پڑھ کے فرشتے لے کے جاندے تو یار نو تحفہ بھیجنا ہوئے تے تو کریم جنرل سٹور تے جا کے کہندا یار سونا جا قبر دکھاؤ سبحان اللہ اسی بن دی مقدر تے جا کے کہندا ذرا سونا یا قبر دکھا میں اپنے مقدر بنانا چاہتا ہوں ہے تو گفٹ پیک کرے تے سونے قبر وچ تے جدوں تو درود و سلام بھیج دے تیرا کی خیال ہے رب جی چک کے پھڑا دے رب کہندا فرشتے لے جاؤ ذرا جنت چ ریشمی کپڑا تے لے جاؤ تے محبوب نو کو فلاں بن فلاں نے تانوں گفٹ بھیجیا ہے اے تے ایتھوں ہی مقام ہے ایتھوں پڑھیے تے فرشتے لے کے جاندے تے جے روزے تے جا کے پڑھیے حضور خود سنتے جواب دے زندہ نے میرے محبوب نماز پڑھتے ہیں رزق پیش کیتا جاتا اے جمعراتاں دا رزق نہیں تو مولوی نو کھانا اپنی شان سے شان دے مطابق دیندا ہے رب اپنے محبوب نو اپنی شان دے مطابق سبحان اللہ ساری امت دے اعمال مصطفیٰ کے سامنے پیش کیتے جاتے ہیں سبحان اللہ محبوب دا وجود مٹان والے مٹ گئے محبوب دا وجود اج بھی کھانا سبحان اللہ اچھا بھی ملتان دے اندر پیر عطا اللہ شاہ بخاری رحمت اللہ علیہ دے بیٹے دی قبر وچ جس لے بارش وچ بیٹھی نا تے 35 سال ہو گئے انہاں دی قبر نوں کتنے سال 35 سال بعد قبر بیٹھی تے جس لے انہاں نے دوبارہ بنا دی کوشش کیتی تے وچوں وجود سلامت جسد خاکی نظر پہ آ سبحان اللہ بول بول رہا بلند آواز وجہ کی ہے ایک کون نے سید ابو ذر بخاری تے کہنے والا کہتے جی اے حسین دے نوکر سن سبحان اللہ اہل بیت دے غلام سن سبحان اللہ جاہل مولوی دے سر تے قرآن جڑا کہندا کہ محبوب دا وجود مٹی ہو گیا او اہل بیت دے نوکر دا احسان ہے حسین دے نوکر دا احسان ہے کہ مٹی وجود نو کچھ نہیں کہہ سکی اے جو حسین دے نوکر دا احسان ہے حسین دے نانے دا کی سبحان اللہ کیڈا بدبخت انسان ہے خدا تینوں مٹی کرے آمین کہہ دو آمین اسی زندہ مندے ہیں اس محبوب نو اور زندہ سلامت ہے ساڑھے درود و سلام بھیجے جاتے ہیں معراج سے جو چلے سن ایک قدم رکھیا تے ایک قدم علی زمین تے سی تے دنیا چل دی نہیں رکیا نہیں نظام جتنا ہی مصطفیٰ کا دوسرا قدم اٹھیا ہے نا
نظام رب نے روک دیتا ہے سخت کر دیتا ہے سب سنتے رہتے علماء کو جو واپس ہے کنڈی ہل رہی سی پانی چل رہا سی بستر گرم سی تے ہونا ہی سی جو رب نے سارا کچھ ہی روک دیتا ہے اچھا وہ معراج پہ جائے تو سب کچھ رک جائے تے معاذ اللہ ثم معاذ اللہ جے دنیا چ اٹھ جائے تو دنیا کا نظام کی میں چلتا پیا